الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد المر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. سبحان الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة. صدق الله الذي وصدق رسوله النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله تبارك وتعالى في شأن حبيبه محمرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند پڑھ لیجیے صلاۃ الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. الحرب التي حمد صلاة درود و سلام بارگاہ سید الانبیاء محمد کبریا شافع روزہ جزا تاجدار بطحا باعث تخلیق کائنات برزم صدر کائنات نبی اکرم شفیع معظم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ذات پاک تو بعد عزیز القدر و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میری خوش وقتی میری خوش نصیبی الحمدللہ اج اپنے پیر و مرشد اپنے سائیاں دے قدماں دے بیچ بیٹھ کے اج تقریر کرن دا موقع ملیا اور مسند صدارت دے اتنے تشریف فرمانے پیر طریقت و رہبر شریعت منبع علم و حکمت منبع علم و حکمت لکر خلوص و محبت ہر شخص دل عزیز شخصیت صوفی باصفہ مرد کلندر حضور قبلہ بابا جی صوفی محمد امین قادری المعروف درویش خدا سرکار. اب ماشاءاللہ مسند صدار جو تشریف فرمانے علماء کرام نعت خوان ناشر لسان نقیب ملت اسلامیہ اور آپ سب تشریف لے کے آئے ہو کہ اللہ دے بڑی ہیں لیکن وقت نہیں اجازت دے رہا دعائے کے اللہ دے کے دعائے کے صدقہ اونا راتوں کا جنیا حضور کا رسولتے کے وقار ہرا دے اندر گزاریاں ساٹا مل بیٹھنا پڑھنا پڑھانا اپنی بلند مقبول بارگاہ میں قبول منظور فرمائے. پہلا تمہید گفتگو دا آغاز کرا توجہ رکھے حضرات گرامی آپ سب نے سامنے جڑی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا. اللہ تعالیٰ نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا کہ یا ایھا الذین آمنو اگے اللہ نے فرمایا کہ آمنو اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ. اللہ فرمایا کہ اے ایمان والے ہو تقوی اختیار کرو. اگلے مقام دے فرمایا وابتغوا الیہ الوسیلہ پھر ایک وسیلہ تلاش کرو میرے تک پہنچنے دے. اس آیت دے تین حصے کریے تو پہلا حصہ بندا اے ایمان والے ہو، دوسرا تقوی دے اوتے تے تیسرا وسیلے دے اوتے بندا ہے.
میں انشاءاللہ تھوڑی تھوڑی بحث کر کے پھر اپنے موضوع لگے ودا اللہ فرمائے کہ یا ایھا الذین آمنو اے ایمان والے ہو پہلے نبیوں بھی اللہ نے انہاں دی قوم نو فرمایا کہ اے ایمان والے ہو لیکن کس امت نو کوئی نام دیتا کس امت نو کوئی نام دیتا جویں بنی اسرائیل نو اللہ فرمایا کہ یا بنی اسرائیل اے اولاد یعقوب لیکن جدوں سرکار دے غلاماں دی واری آئی تے اللہ فرمایا یا ایھا الذین آمنو اے ایمان والے ہو اللہ فرمایا کہ اے ایمان والے ہو علماء فرماتے ہیں کہ تقریباً قرآن پاک دے اندر 86 تو 88 مرتبہ اللہ تعالیٰ نے ایمان والے دران مخاطب ہو کے گفتگو کی تھی اور علماء فرماتے ہیں کہ جتنے بھی اللہ یا ایھا الذین آمنو فرمایا اتنے تیار ہو جاؤ کہ یا تو کسی چیز کا حکم ملن لگا یا کسی چیز کو اللہ حکم لگے جدوں بھی آپ تلاوت کرتے حضرت امام حسن مجتبی قرآن پاک کی تلاوت کرتے جتنے یا ایھا الذین آمنو لفظ آ جاندے نا تو قرآن بند کر کے تو کھڑے ہو کے رو کے آخر لبیک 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 اللہم لبیک تو کھڑے ہو کے دعا کرتے ہیں یا اللہ تو سا فرمایا کہ اے ایمان والے تو میں کھڑا ہو کے آخر یا اللہ میں حاضر ہوں یا اللہ میں حاضر ہوں اللہ یا فرمایا کہ اے ایمان والے ہو اچھا جدو کل قیامت دا دیانا آوے گا نا تے سارے نبیوں دی امتوں نو بلایا جائے گا تے آواز ہے کہ اے آدم دی امت آ جاؤ انہوں دی امت آ جاؤ ابراہیم سارے نبیوں دی امتوں نو انہاں دے ناموں دے بدلے بلایا جائے گا لیکن جو تہاڈی میری واری آوے گی تے آواز آئے گی یا اولیائی اے میرے یارو آ جاؤ اچھا ایک فرید دی گل سناواں اللہ فرمایا کہ اے یا اولیائی اے میرے یارو آ جاؤ آپ ہی سچی دسیا جے خانپور دے وچ محفل پاک دے وچ تشریف لے کے آنے والے ہو جیڑا ہووے یار او دے نال کدے حساب کرنے جیڑا ہووے یار او دے نال کدے حساب کرنے اللہ فرمایا اے ایمان والے تقوی اختیار کرو تے میرے تک آن تک وسیلہ ڈھونڈو ان پرا قرآن جے تسی سبحان اللہ بولو تے ہاتھ چوک کے بولو سبحان اللہ سجے کھبے ویکھو جڑا ہاتھ نہیں چکدا اونوں کراؤ سہارا تے اونچا جا ہاتھ چوک کے بولو سبحان اللہ مینوں میرے پیراں نے بڑی سونی جا سکھائی ہے تے مینوں تے انہاں نے لقب بھی دیتا ہے بلکہ میں تے اودوں کچھ بنیا بھی نہیں سی جدوں انہاں دے قدماں وچ آیا تے انہاں مینوں آکھیا سی تینوں مولوی میں بنایا ہے تے مینوں انہاں نے مولوی بنایا تے مینوں سائیاں بڑی سونی جا سکھائی ہے بلان دی تے تسی آپے بول پو جے میں بلاون والے پینڈے پے گا تے بڑا ٹائم گزر جانا ہے ہاتھ چوک کے بولو سبحان اللہ سجے کھبے ویکھو جڑا ہاتھ نہیں چکدا اونوں کراؤ سہارا تے اونچا جا ہاتھ چوک کے بولو سبحان اللہ میں دعا دینا یا اللہ جڑا دوویں ہاتھ چوک کے سیدھا لا کے سبحان اللہ بولے مدینے چلا جاوے تے جڑا اس تو اونچی آواز نال سبحان اللہ بولے اپنی امی دے نال عمرہ کرن چلا جاوے تے جڑا اس تو اونچی آواز نال سبحان اللہ بولے اپنے مرشد نال عمرہ کرن چلا جاوے تے جڑا اس تو اونچی آواز نال سبحان اللہ بولے اج رات نو اکھ لگے کملی والے آقا دا دیدار نصیب ہو جائے اے جڑا اس تو اونچی آواز نال بولے یا اللہ تو کون کہنا فیکون ہو جانا یا اللہ جاگنی آنکھاں نہ کملی والے آقا دا دیدار نصیب ہو جاوے اور مہربانی جو کہتے کو رکھے گا تو سنیں گا قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا
اللہ نے فرمایا نا جب میرے ذخیرہ آئے اللہ فرمایا وابتغوا الیہ الوسیلہ اللہ فرمایا میرا قرب لین واسطے کوئی وسیلہ لے کے آ جائے اور لے کے آ جائے راہ دا پتہ نوجوان آسان کر کے سمجھا دے میں محفل وچ آسی مینوں راہ سے دا کوئی پتہ نہیں بھائی وسیم نو کہندے نے یا مسال میرے نال آ جاؤ مینوں راہ دا پتہ مینوں راہ دا پتہ مینوں راہ دا پتہ اللہ فرمایا جب میرے ذخیرہ آئی او وسیلہ لے کے آئی جنوں راہ دا پتہ اللہ فرمایا کہ تو نیک عمال بھی کر لے تقوی بھی اختیار کر لے سارا کچھ کر لیا تو جی میرا قرب لینا ہی نا تو پھر انہوں لے کے جنہوں راہ دا پتہ ہے جنہوں راہ دا پتہ ہے یا اللہ کیڑے راہ دا اللہ فرمایا میرے راہ دا میرے تک آن تک فَفِرُّ إِلَى اللَّهِ اللہ فرمایا میرے والو دوڑو میرے والو دوڑو اچھا بھائی اسی دوڑ کے مسجد والو جائیے تو سانوں کا تو خدا نظر آیا ہے اسی دوڑ کے کعبے دے اندر جائیے تو سانوں اتھے بھی خدا نظر ہی نہیں آؤں تو یا اللہ پھر کیویں پتہ چلے گا اللہ فرمایا تینوں کوئی پتہ نہیں چلنا تو دوڑ دوڑ کے تھک جا تے رول مر جائے پہ میں چلا دے میرے تک آنے تے اس مجھ کو لے کے جنہوں میرے راہ دا پتہ ہے جنہوں میرے راہ دا پتہ ہے اس راہ دی گل کی حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ نے تے بڑا میٹھا رنگ پیش کیتا جو سبحان اللہ بولو تو چلیے میاں صاحب دربار ہوتے ہاتھ چوکے بولو سبحان اللہ تے آر بکڑی کا کلام اٹھاتا فرماندے نے راہ دے اے راہ دے اے بھئی حد کوئی آنکھے تمہاری آنکھاں راہ دے بن مرشدہ ترلانی لگانا بن مرشدہ ترلانی لگانا پان بلا مرسا بچرا دے بن مرشدہ اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم ترجمہ کریے اے بڑا ہے بن مرشدہ ترلانی لگانا بن مرشدہ ترلانی لگانا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین سبحان اللہ مرشدہ بن مرشدہ ترلانی لگانا قادر اللہ مرسا بچرا دے اللہ فرمائے کہ میرے تک آنے کے انہوں لے کے جنہوں راہ دا پتہ ہے تو بین مرشد تے انہوں راہ نہیں پتہ ایک دن میاں صاحب بیٹھے تے کولو ایک نوجوان گزریا تے آوالا دینا لگا رہے جا رہے راہ دے تو میاں صاحب بولے کیا کرنے نے راہ دے ہر کوئی آکھے تے میں میاں کا راہ دے او چلے آ بین مرشد تے انہوں راہ نہیں ہوتا بڑا پاوے تو ہمارے سرائیں بچے راہ او راہ دے بچے آن واسے کسی نو ایسا نو لے کے جنہوں راہ سے دا پتہ ہے حضرت عیسیٰ علیہ السلام دے زمانے دے اندر کچھ نوجوانہ کلمہ پڑھیا آپ دا کلمہ پڑھیا تے بادشاہ دقیقہ اس نے اعلان کر دیتا بادشاہ نے کہ جنہیں بھی حضرت عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھا انہوں پھانسی دے دیو انہوں سولی دے سزا دے دیو لوکی چھوڑو دینے ان اچھے نوجوانوں نے کلمہ پڑھیا تے رب دے ولی رات نہیں ٹردے آ رہے تے رات سے بچ ٹردے آئے تے انہوں دے پیچھے کوئی چھوٹا جا سرخ رنگ دا کتا بھی نہ پیچھے ٹرنا شروع کر دیتا انہوں بچوں ایک ولی نے پیچھے موڑ کے بیکھیا پیچھے مڑ کے انہیں آکھیا رب دے ولی نے او کتیا جا کار چلا جا کتیا سانو چھاڑ کے چلا جا جے تو بول لیا جے تو پھونکیا جے تو ٹوں ٹوں کیتی تیرے ٹوں ٹوں کرن دے نال کوئی فوجی جاگ پیا تے اسی پھڑے جاواں گے اسی تے سولی چڑھ جاواں گے جا چلا جا تے کتے پتہ کہ جواب دیتا کتا بول کے آکھدا ہے جڑے کتے ولیاں نو پھونکدے نا کتے ہور ہوندے نا میں ولیاں نال نسبت کرن والا کتا
ہمیشہ یاد رکھا جب ولیاں نو کتا ہی بھونک دینے تے کتا ہی ولیاں نو بھونک دینے او کتا ٹردا جا رہا تے نالے آکھدا میں مار رکھ لو میاں صاحب دی بولی جو بول کے آکھدا نہ میں پونکاں نہ میں پونکاں تے نہ میں ٹوکاں ہو بے نسبت پاکا لوکا ہو بے نسبت پاکا لوکا کتنا بھی بخشے ٹرتا جا رہے پیچھے نال ولی آ رہے میں گل ہو سمیٹا بڑی لمبی گل ہے جدو کار دے اندر ولی بھی ٹر گئے کتا بھی ٹر گیا ہن اوتھے جا کے سو گئے 309 سال روایت مل دی ہن اوتھے ستے رہے فرشتے آندے نے 6 ماہ بعد 3 ماہ بعد آ کے انہاں جڑے رب دے ولی ستے نے انہاں دی کروٹ بدل جاندے نے جڑا کتا بوے دے اگے بیٹھا جاندا جاندی اودی بھی کروٹ بدل جاندے نے جاندا جاندے اودی بھی کروٹ بدل جاندے نے ہن جڑا انداز دا کتا بیٹھا ہے اس دروازے دے اوتے او انداز دے اوتے بھی رب نے قرآن نازل کیتا جے آکھو تے پڑھا اچھا بولو سبحان اللہ اصل وچ تانوں دسنا اے چاہنا نا کہ جو کتا ہو کے ولیاں نوں نسبت کرے تے اودے نام تے اوتے بھی قرآن پڑھ جاندا ہے جے بندہ ہو کے اشرف المخلوقات ہو کے کسے ولی دا لڑ پھڑ جاوے ایتھے کامیاب دے قبر دے وچ وی تے حشر دے میدان وچ وی کامیابی ہے ہن کتا دوویں ہاتھ پھیلا کے بیٹھا ہے پڑھا قرآن تے جو سبحان اللہ بولو تے ایڈی ٹھنڈی سبحان اللہ تے قرآن نہیں پڑھا جاندا جڈی ٹھنڈی سبحان اللہ بول دیو جنہیں قرآن سنا اونچا بولو سبحان اللہ کتا دوویں ہاتھ پھیلا کے بیٹھا بڑا قرآن آخر وقلبهم باسط للرائی بالوسیع کتا دوویں ہاتھ پھیلا کے بیٹھا ہے رب دا قرآن آخر اونا دا خدا دوویں ہاتھ پھیلا کے بیٹھا ہے اللہ اے نہیں فرمایا کتا بیٹھا ہے فرمایا اونا دا خدا ہے چلے جڑا ولی دنا لی ہو جاوے بھی کریو میرے قرآن وچ بھی کریو میرے فرمایا دوویں ہاتھ پھیلا کے بیٹھا ہے تے میرے دسنا چاہتا ہے جڑیاں کو رکھ لینا دوویں ہاتھ پھیلا کے تینوں میں دسنا چاہتا جے کچھ لینا ہی آکڑ کے نہ آنی دوویں ہاتھ پھیلا کے جدو ہاتھ پھیلا لئیے پھر سارا کچھ مل جاتا ہی میں تے گل روک کے ہور گل سناواں فیصل آباد ایک شاہ صاحب نے پیر سید افتخار الحسن شاہ زیدی آپ ایک دن ٹرین دا سفر کر رہے تے ٹرین دا سفر کردا کردا ٹکٹ لینی بھول گئے ٹرین دے اندر چاندے جا رہے تھے اچانک اور ٹکٹ چیکر بھی آ گیا ٹی وی آ گیا تے آگے ہن کول آیا تے دل دے اندر خیال آیا یار میں تے ٹکٹ نہیں لی جیت انہیں دیکھ لیا انہیں پوچھ لیا تے انہیں 11 گنا بعد میرے کو پیسے لانے نے یا میری بچتی کرے گا تے پاویں پولیس نوں پھڑا دے ہن ذہن دے اندر خیال آ رہے تے کول ایک بابا بیٹھا چورا شریف دا وی اچھا بولو ہاتھ چکو بھائی جڑا تھک گیا اچھا بھائی ہن کچھ نہیں کہندا ہن ہاتھ چک بولو سبحان اللہ دل دے اندر خیال آیا کہ میں تے ٹکٹ نہیں لائی جڑے ویلے ٹکٹ چیکر کول آیا تے آپ نے اشارہ کیتا پوچھدا تیری ٹکٹ کتے تے پیر سید افتخار الحسن شاہ صاحب نے چورا شریف وال انہاں دے تاجدار وال اشارہ کر کے کہ میں انہاں دے نال ٹکٹ چیک کرو نہ دے کول گیا تے آکھدا حضور ٹکٹاں بکھاؤ ان شاہ جی حضور دو سن چورا شریف دے تاجدار آپ تے ایک نال مریض آپ نے 3 ٹکٹاں کڈ کے بہائیاں ٹکٹ چیک کر چلا گیا تے بعد کول آ کے عرض کیتی حضور تسی 2 بندے ہو ٹکٹاں 3 بکھائیاں آپ مسکرا کے فرمانا نے کوئی ٹکٹوں بغیر بھی آ جاندا ہوندا ہے کوئی ٹکٹوں بغیر بھی آ جاندا ہے تے پھر مینوں میرے عشق نوں کہن دیو جدوں کل قیامت دا دیاڑا آوے گا جدوں کل قیامت دا دیاڑا آوے گا کتا جنت وال جاندا جنت وال جاندا ہوے گا میرا وجدان کہندا فرشتیاں نوں پوچھن گے کتیا کتھے چلا ہے تو کتا ہے صاحب کتا ہے تو جنت وچ کی لین جا رہا ہے تو جنت وچ کیوں جا رہا ہے میرا وجدان کہندا کتا کردا ہے گا مینوں نہ پوچھو میں نہ دینا
کہے گا مینوں نہ پوچھو میں تے انہاں دے نال آیا جی میں انہاں دے نال آیا اس گل دا ترجمہ کیتا حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ نے تے جے آکھو تو آپ دے دربار تے بھی چلیے جڑا ٹائم مل گیا سی ٹائم پورا ہو گیا تے آخری شعر پڑھ کے میری حاضری کمپلیٹ انشاءاللہ پھر زندگی نے وفا کی تے پھر انشاءاللہ اپنا گفتگو ہوے گی جنہ چنے حضرت سخی سلطان بہو دے دربار تے جانا او ہاتھ چوک کے بولو سبحان اللہ سجے کھبے دیکھو جڑا ہاتھ نہیں چوکدا اونوں کراؤ سہارا تے اونچا جا ہاتھ چوک کے بولو سبحان اللہ تے ایسے گل ترجمہ کر دیا فرماندے نے ہاں فرماندے نا رب عرش مرشد پھڑیا بابو میرے چھٹ کے کھولے ساری گل دا میں چھوڑ اے ہی بندا ہے جے کتا ہو کے بلیاں نسبت کر لوے بلیاں دے نال پیار کرے تے ذات دا کتا ہی ہوے تے مان وہ بھی کتا کوئی نہیں تے جے بندہ ہو کے بلیاں نال پیار کرے نسبت اختیار کرے تے پھر آپ ہی حساب لاؤ کتا کر لے تے بندہ اشرف المخلوقات تے اس بندے دا پھر اپنا مقام کیتھوں تک ہی ہوے گا اس وجہ تو جیڑا دوست اگر کسی دا بیت نہیں تے ساڈے بابا جی حضور آکھدے نے کہ جدا کوئی مرشد نہیں او دا مرشد شیطان ہے اس وجہ تو کوئی بھی مرشد اپناؤ جیڑا دل نو چنگا لگدا ہے حالانکہ سارے راستے جاندے سرکار تک اکٹھے ہو گئے نے تے گل تے اصل تے ساری سرکار دی ہے جڑے مرضی رنگ دے وچ جاؤ کوئی نہ کوئی مرشد دامن پکڑو اسی بھی الحمدللہ اپنے بابا جی حضور دا دامن پکڑیا تے الحمدللہ تھوڑے سامنے اللہ دے کے دعا ہے اللہ سانو ولیاں دے نال زیادہ تو زیادہ محبت کرنے کی توفیق عطا فرمائے انہاں دا زیادہ تو زیادہ عبادت کرنے کی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین بسم اللہ الرحمن الرحیم علامہ صاحب نے بڑا اچھا خطاب کیتا نسبت دے حوالے نال بچیاں نے داتا ساؤنڈ والے نے محفل دا انتظام کیتا انہاں دی انتظامیہ انہاں نوں بہت بہت مبارک دینا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وسیلے نال قبول فرمائے تے جتنے بھی دوست بیٹھے نے اس موسم دے وچ سردی ہے اللہ اور اللہ دی رسول دی رضا واسطے بیٹھے نے اللہ تعالیٰ قبول و مقبول فرماوے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا صحابہ نے کہ اے نبی اللہ تسی فرما رہے ہو کہ کتے نے جنت جانا ہے جڑا صاحب کاف دا کتا ہے انہیں جنت جانا ہے تے تساں ہی فرمایا کہ جنت تے انساناں نے جانا ہے جانوراں نے تے جانا ہی نہیں تسی فرما رہے ہو کتے نے بھی جنت جانا ہے ایک ہی گل ہے آپ نے فرمایا کتے سابق آفدے نے جانا تے جنت ہے پر اللہ پاک نے قیامت والے دن انہوں انسانہ دی شکل عطا کر دینی اللہ پاک نے اس نے انسانہ والی شکل عطا کر دینی ہے پھر وہ جنت جائے گا ٹھیک ہے جی اللہ تعالیٰ انہوں دی نسبت دے وسیلے نال جڑا ویکھو اگر صحابہ جڑے سابق کاف والے سن اللہ دے ولی انہاں دی آ کے 6 مہینے بعد فرشتہ کروٹ بدل دیندا سی تے کتے دی بھی کروٹ بدل دیندا سی نسبت ایسی چیز ہے
نسبت تو مراد یہ نہیں ہے کہ بزرگاں دی اسی کر رہے ہیں گل کہ بزرگاں دے مرید ہونا بزرگاں نوں مننا. نسبت اس واسطے کہ سارا کام ہی نسبت نال ہے. جویں علامہ صاحب گل کر رہے سن کہ چھت تے چڑھن واسطے سیڑھی دی ضرورت ہے. چھت اوپر چڑھن واسطے سیڑھی دی ضرورت ہے. تسی چھت تے سیڑھی تو بغیر چڑھ کے بخاؤ نا. چھت تے چڑھ سکتا ہے کوئی سیڑھی تو بغیر؟ تے نہ ہی اتر سکتا ہے. تے نسبت چاہیے نا انہوں سیڑھی دی. تے نسبت کا مطلب یہ ہے کہ اللہ جنہاں نوں پتہ ہے جڑے گل جانتے ہیں جڑے علم جانتے ہیں جڑے اللہ دی جان پہچان جان جہدے ناں دی تسبیح کرنی ہے وہ جان پہچان بھی کرنی ہے. جہدے ناں دی تسبیح کرنی ہے وہ جان پہچان بھی کرنی ہے. ایویں تو نہیں نا گل. تجلی تیری ذات کی سو بسو ہے. تجلی تیری ذات کی سو بسو ہے. جدھر دیکھتا ہوں تو ہی تو ہے. وہ ناں دی جدو تسبیح کرنی ہے تو پھر وہ جان پہچان کرنی ہے کہ وہ جان پہچان کون کراندا ہے؟ خواجہ غلام فرید کراندا ہے، بابا صاحب کراندا ہے، داتا صاحب کرواندا ہے. اگے جڑے انہاں دے منن والے نے وہ کرا رہے نے، کرائی جا رہے نے، قیامت تک کروائی جانی ہے. اس واسطے ان اولیاء کرام دی اس لیے اسی تعریف کرنے ہیں، اس لیے انہوں دے نام لینے ہیں کہ انہوں نے انساناں نو انسان بنایا. انہوں نے انساناں نو انسان بنایا. انہوں نے مجھاں چارن والے نو انسان بنا دیتا. انہوں نے چوراں نو کتب بنا دیتا. وہ نسبت نال ہی بنے نا. وہ چور جڑا سی وہ چوری کرن گیا تے آپ نے پکڑ کے کتب بنا دیتا. انہیں کی کیتا سی؟ کیڑیاں نمازاں کیڑیاں عبادتاں کیتیاں سی؟ آیا تو چوری کرن سی، آپ دی پگڑی مبارک چران آیا سی. یہ واقعہ سی تو مننے ہیں، دوجے نہیں منتے نہ منن. جڑے نہیں منتے نہ منن. ساڈا کوئی کام نہیں انہوں نے منانا، ساڈا تو کام ہے مننا. منانا کام نہیں ہے کسی نو، ساڈا کام ہے مننا. من لوے ٹھیک ہے، نہیں منتا ہم کوئی گل نہیں ہے جی. اللہ پاک جڑا تے ایک حضرت صاحب نے گل کی تھی تقوی دی. تقوی ایک ایسی چیز ہے، ایک ایسا اللہ دا حکم ہے. اللہ تعالیٰ نے فرمایا تقوی میری چادر ہے. تقوی میری چادر ہے. یہ میں مثال اس طرح دینا کہ جس طرح سردی دا موسم ہوئے، جی ہن سردی ہے تو ایک چھوٹا جا بچہ تہاڈا کھڑا ہوئے تو تسی انہوں جلدی جلدی چوک کے چادر دے وچ لپیٹ لینا کہ بچے نو ٹھنڈ نہ لگ جائے. اس طرح اللہ اپنے بندے نو اپنے قریب کر لینا ہے جس طرح اسی بچے نو چادر وچ لکو لینا. جڑا تقوی اختیار کرے تے تقوی جڑا اختیار کرے گا پھر او دے وچ صبر بھی آ جائے گا، او دے وچ استقامت بھی آ جائے گی. جڑا تقوی اختیار کرے گا او دے وچ صبر بھی آ جائے گا، استقامت بھی آ جائے گی، قناعت پسندی بھی آ جائے گی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ غنی وہ شخص نہیں ہے جس کے پاس بہت سارا مال و دولت ہے. غنی وہ شخص ہے جس نے اللہ کے دیے پر قناعت کر لی. غنی بادشاہ وہ شخص ہے جس نے اللہ کے دیے پر قناعت کر لی. جڑا اللہ نے جو دیتا ہے، جس حال وچ اللہ نے رکھے اس حال وچ خوش رہنا، اللہ دا توکل کرنا، صبر کرنا، اس نو غنی کیا نبی پاک نے. غنی اس نو نہیں کیا کہ جڑا ادھر دھیان کرے میرے کو اتنا مال آ جائے، میرے کو اتنی دولت آ جائے. وہ غنی نہیں بن سکتا. غنی وہ بنے گا جنہیں قناعت کر لی، جنہیں صبر کر لیا، جنہیں استقامت کر لی، جنہیں تقوی اختیار کر لیا.